صدیق اس نو کہندے جو یار مصطفیٰ دا جس سب تو پہلے کیتا جس سب تو پہلے کیتا اقرار مصطفیٰ دا صدیق اس نو کہندے جو یار مصطفیٰ دا پوچھیا کسے صحابی دسو پسند کیے پوچھیا کسی صحابی دسو پسند کیے بولے صدیق اکبر بولے صدیق اکبر دیدار مصطفیٰ دا صدیق اس نو کہندے جو یار مصطفیٰ دا جس نے نہ منیا اجمل یاران مصطفیٰ نو جس نے نہ منیا اجمل یاران مصطفیٰ نو در اصل اس نے کیتا در اصل اس نے کیتا انکار مصطفیٰ دا صدیق اس نو کہندے جو یار مصطفیٰ دا اسلام نو ضرورت جس ویلے پیش آئی اسلام نو ضرورت جس ویلے پیش آئی ہر چیز لے کے آیا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا صدیق اس نو کہندے جو یار مصطفیٰ دا جس سب تو پہلے کیتا اقرار مصطفیٰ دا